مکا پیا ہیگا۔ روٹی توں تاں ویہلے ہی ویہلے، پانی توں وی ویہلے ہوئے پئے۔ اس بے ایمان دے گھر کدن میں آئی آں نا، ہک دن سکھ نہیں آیا تے نہ ہک دن روٹی کھادی ہے رائے تے۔ اگر ٹریا چل ہن۔ او لگدا اے تیری بھرجائی دی اج نا جیہڑی، اج سوئی 100 توں لگی کھڑی اے۔ ایہہ مینوں وی شک بھئی 150 توں وی لگ جاسی۔ آ جا مڑا، تینوں اگے کرنا۔ اج اینوں آ لین دے۔ اج سارا تے میں رہی نا بھکھی، تے رجدا ایہہ وی نہیں۔ آ لوے اک واری۔ ایہنے مینوں کڈا ذلیل کیتا ہویا نا، کیہڑے کولوں جا میں روٹی منگاں، کیندے کولوں جا میں آٹا منگاں، میں کی کراں، مینوں تاں بھکھ لگی کھڑی ہے۔ بس کراں، آ جا، آ گیا، آ جا، بہہ جا، تینوں میں کھوا لینی آں ٹھرا ہویا۔ او ویکھ، تینوں میں کر، تیری بھرجائی پھلکا پکائی بیٹھی ہے۔ او مڑ چھیتی چھیتی لاؤ، مینوں تاں بڑی بھکھ لگی کھڑی ہے۔ لعنتیا، تینوں کدوں پھلکے پکاواں میں؟ کیوں، اللہ معافی دے، تیرے ہتھ نال کوئی نہیں آئے؟ ہتھ ہیگے نال، تیری کمائیاں ساس والیاں۔ اوئے ہن تے ساڈا کی گناہ؟ رب تعالیٰ اگے فریاد کر، ایندا میرا کی گناہ؟ گائے اگلے دیہاڑیاں تے پہاڑے والے بندے رکھی کھڑے آ۔ وے تہاڈے رنگے بوڑھیاں دیہاڑیاں تے کنا رکھنا ہے؟ اوئے اگلے پکے بندے رکھن، ساڈا کی گناہ ہیگا؟ کھا لے مڑ پرونٹھا۔ اوہ گل ہوئی کہ نہ ہوئی؟ اے میں تاں نا تیں توں وی تنگ آں تے ہاں سوانی توں وی تنگ۔ تے میں تاں ایہدے نال پھانسی لے لیساں۔ توں تنگ ہے؟ ہاں۔ اللہ کرے توں مریں۔ میں پھانسی لے تے ہن خوش آں، میں پھانسی لینا۔ میں کوئی شے بھال لواں۔ میں بہت لے پھانسی۔ ہنے لے پھانسی۔ ہور میں تے چاول تے رج تے کھاساں نا۔ او لعنتیا، نکا بھرا تے بھرا نوں ٹھلدا نہیں پیا، بھراوا نہ پھانسی لے، تے الٹا اونوں پیا آہندا لون تے پھانسی دے، چاول کھاساں۔ چاول کھاساں۔ توں ایں کرے نا، پھانسی نہ لے، آپاں کوئی ہور کم کر لیساں۔ نہیں، ہن میں پھانسی لینی۔ کیہڑا کردا وے، اینوں کرن دے، بے ایمان۔ میں ہن پھانسی لینی، میں پھانسی لاؤں ہن۔ کدوں روٹی تے کھائیے؟ ایندا مطلب وی ایندے چاولاں دا خرچہ آپاں نوں کرنا پونا تے پیسہ کول کوئی نہیں۔ او بھرجائی، اینوں مرن کھپن تے دو روٹی تے رج کے کھاساں نا۔ وے بے ایمان آ، اس مرنا کوئی نہیں، ایہہ چتوں پلیت بندہ ای۔ ایہہ ہنے آیا، اینوں میں نہ دساں تے مڑ مر جاسی۔ ایہہ وی گل تیری منن والی ہے تے تیرا میں تاں نہیں، میں دو دے نہ دساں اینوں۔ چلو مرضی نے بھرجائی۔ کیویں نہ کیویں مگروں۔ ایہہ آہندی ایہنے پھانسی نہیں لگنا۔ اج میں لگ تے خوش آں، اللہ توں کہنا، میرے چاول کیوں نہیں کھاندے؟ میرے مگر ہے ہی کوئی نہیں، چاول کائے کھواونے؟ اللہ توں کہنا میں پھانسی لگنا۔ آ لا پٹکا، او کدی تیری سوانی اے، ایہہ پٹکا ویکھ تے رو پئی کرسی، آہو۔ اللہ دے حکم دے نال اے پھانسی میں لے تے ہٹساں۔ اوئے پھیلی، اوئے چھڈ جیون مرن نوں، اوئے جیون دا مقصد مل گیا۔ ہیں؟ اوئے صدقے جاواں، اوئے کپڑیا، میری زندگی دا جیون دا مقصد مل گیا۔ جی نہیں صدقے جاواں بیڑی ہے جن نے تینوں لایا ہے۔ اوئے پھیلی، دنیا نوں گمراہ کر، اوئے تینوں لوکی پاگل آہندا تے پوری دنیا نوں پاگل کر دے۔ صدقے جاواں بیڑی۔ آ ویکھ لے، آیا کھڑا ای۔ توں آہنا مرسی، ایہہ جڈو نہیں مردا ای۔ اس سانوں وی نال مارسی۔ کہنا نے اپن بھکھا مار تے مرسی۔ اوئے ہوئے ہوئے ہوئے! کی؟ متی، اوئے اج سارے کم ہی سدھے ہو گئے۔ کی ہو گیا؟ مینوں او بیڑی نہیں، او بیڑی دے وچ بابا مینوں دس پیا تے میں اوندا پکا پکا خلیفہ بن گیا۔ کیہڑی بیڑی؟ ہن آپاں بڑیاں روزیاں کماواں گے، بڑیاں ہی کماواں گے۔ او بیڑی کیہڑی؟ او بیڑی پیر۔ او جیہڑی اوتھے کھڑی ہے؟ ہاں، اوہدے وچ مینوں بابا دس پیا۔ تے بابا تینوں ٹکر دیندا پیا؟ او بابے آکھیا، توں ہن میرا خلیفہ ہو گیا تے توں پوری دنیا کولوں کماسی، دنیا تے کھائے گا توں۔ دم نہ دم، دکھ نہ غم، کمائے گے دنیا کھائیں گے۔ کھائیں گے ہم، آپاں تنے ہی کھاواں گے۔ سچی گل ہے؟ آ کرم والی، توں تاں لڑدی رہنی، آؤ۔ چل۔ مینوں شعور ہو گیا ہے۔ نک پند رہ گیا ای۔ اوئے آ جاؤ، آ جاؤ۔ اوئے اینوں سمجھا اے۔ اوئے روزی نیڑے نیڑے آندی پئی تے چوکھا میں نال لڑدی آ رہی ہے۔ خاموش ہو کے ٹری جاویں نا۔ اوئے ہن آپاں ایندے مگر اوئے میری گل سن۔ ہن مالو آوے گا، مالو۔ تیرے تے مینوں کوئی نہیں یقین نہیں۔ اینوں کوئی یقین نہیں۔ آ جا، ہن نظارہ ویکھ لویں۔ میں ویکھ لینی آں۔ او توں چپ رہ، کھپ ایندا، ہنے آپاں مکو بھال لینے آں تاں سہی آ۔ چل۔ آ جاؤ، آ جاؤ۔ چل، چل۔ اوئے ہنے، ہنے ادھر، ادھر۔ وے اتاں اٹھ وے، تیں کی کماونا، کیہڑا راہ ڈگدا جاندا ہے؟ مینوں تیریاں کالاں ماریاں جاندیاں نیں، میں نا میری سوہنی کو نوٹ آواں، نوٹ۔ ایہہ جیہڑے نوٹ پئے ہوئے، مینوں تاں شے کوئی نہیں لبھدی ہے۔ مینوں تاں کھوٹا وی نہیں دسدا پیا، لوٹ آندا۔ چلو آ کھا گا۔ ایندا وی بیرنگ اج مڑ لگا گیا ہے۔ چلو سدا نا کسے نوں تے میں ایندا بیرنگ کروانا سہی۔ نہیں آیا تے ایہناں وی عذاب میرے گل پایا، ایہناں نوں آکھیا ریڑھی نویں لے لو۔ ایڈے بے غیرت بندے رہ نہیں سکدے پئے۔ السلام علیکم چوہدری۔ وعلیکم السلام۔ السلام علیکم جی۔ او کدے پھردے نیں؟ بابے ہوری تینوں نظر آئے نیں گئے۔ اج توں بعد اوہناں دے خلیفے آئے نیں۔ ہاں جی، پکے پکے۔ خلیفہ بن گیا توں؟ ہاں جی۔ ہاں۔ اچھا۔ تے جیہڑا اج توں، جیہڑا ہک توں دوجے دن اوتھے لنگر نہ دیوے گا، پورے پنڈ تے زوال آ جاوے گا۔ ہک دن چھڈ کے دوئے دن ہر دی مینہہ مرنی شروع ہو جاسی۔ یار، اسی وی ایہناں چیزاں نوں منن والے آں۔ تو بسم اللہ مڑ آؤ، تکیہ کلام کھولو۔ پا لو نا۔ آؤ، آؤ۔ میں پیسے دینا۔ بڑیاں مراداں پاؤ۔ آؤ، اسی میاں آپ اس چیز نوں منن والے آں۔ اوئے پہلیا، میری سن لے گل۔ مینوں تاں لگدا پیا ڈر، ایہہ کدھرے مینوں نہ مارن پاوے کردا پیا۔ او نہیں، اے کرماں والی، تینوں میں کیوں ماراں؟ توں تاں میری زندگی ہوئی او، میں دنیا نوں ماروں، دنیا اگاں ٹر، گاڈیاں تے گلاں ہی نہیں مکدیاں۔ اگاں ٹر بھرجائی، آ جا۔ اللہ دے ایتھے ہی کھلوتا آیا ہے۔ آ بندہ اللہ دے پٹھے پیا پانا۔ پٹھے والے نے پٹھے ہی پاون تے بس رویں توں۔ ہور کی، اللہ کوئی پتر دیندا سوکھا ہو جاندا۔ میں پتہ نہیں پتر کدوں آ گیا ہے۔ ہر وقت میں پتر دے مہنے لائی رکھنا ہے تاں۔ چلن لگا گھر، چل میں تیرے رکھنا کوئی، وڈی رن بنی ویندی، تیرے توں اولاد ہی نہیں۔ میں دینی طلاق۔ تینوں پتہ تیرے توں بغیر میں جھٹ نہیں رہنی آندی۔ تے ایویں نہ مینوں مار۔ تے کر چل کھاں۔ مندر رب دیا نہ کر، میں نہ ایویں گھروں نہ کڈھ، مینوں ذلیل نہ کر۔ تے کر جا۔ چوہدری۔ ہاں جی۔ اسی جا رہے آں تکیہ کلام تے، تے اوتھے بابے دا حکم ہے، تے او اگلی گل تینوں دس دتی، ہک دن چھڈ کے مینہہ مرنی شروع ہو جاوے گی، جے تسی اوتھے تکیہ کلام تے کوئی نوٹ نہ لائے تاں۔ تسی چلو تے میں پیسے چا تے ہنے آیا۔ جی آؤ۔ میں کہڑی آویں، او انہاں دے کٹے نوں یتیم کر دے۔ او میں دے کم آ جاؤ، آ جاؤ۔ اسی تکیہ کلام تے وے مدیا۔ ہاں۔ وے ایتھے نہ کوئی ایندا مرید ہیگا، نہ کوئی شے ہیگی کھاون جوگی۔ اے کیہدا بابا بنا بیٹھا ہے؟ اللہ جانے، اجے لنگر وی کوئی نہیں آیا۔ اوئے مدی۔ اوئے اینوں کہہ بابے دی گستاخی نہ کرے، نہیں تاں ساڑ کے سواہ کر دیاں گا۔ اے بے ایمان، مینوں ہی ساڑ کے سواہ کرو ہے۔ اوئے ایڈی تاں بابے دی گستاخی نہ کر، او میں روزی دا بہانہ بناواں تے او وی توں ونج آواں۔ اوئے ہنے لائناں لگے سن لائناں۔ اوئے ہنے نوٹ آئے، ہنے۔ طفیل۔ آ میاں 3000 روپیہ ای، تے ساڈا میاں لنگر چ حصہ پا۔ ایتھے رکھ دیو بابے دے تکیہ کلام تے۔ اے بابے ہوری نے؟ اے انہاں نوں رب دی اکھیں ہو گئیاں، انہاں نوں وکھالا ہو گیا۔ او مائی بھلا ہووی۔ ہاں۔ او بیڑی دے وچ مینوں بابا دس پیا تے بابا ظاہر ہو گیا۔ اج توں ساریاں پنڈ دے مشکلاں حالات سدھے ہو جاون گے، پورے پنڈ دے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے ہوسن، بالکل ہی ہوسن۔ توں دعا لے لے بچہ۔ شپکڑ، شپکڑ، شپکڑ۔ مینوں بابا جی تھوڑے جیہا لا دو تھاپنا ایتھے۔ چل بھئی، چنگا جی، یاد رکھیا سن۔ اچھا بابا جی۔ اللہ دی، اللہ حیاتیاں ونی تے بھری مراد پاویں۔ مائی لنگر شنگر نہیں دتا ای۔ بابا جی۔ حکم، حکم مائی جی، حکم۔ میرا پتر ہیگا ہے، ہاں۔ اوہدی شادی نہیں ہوندی پئی ہے۔ او، میں اک واری پڑھ لواں، شکر، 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 شکر۔ تے اوہدی شادی کتے ہو جائے تے نالے میں چوہدری نوں اگاں ٹورن گئی آں، بئی اوہدے کول گل میں نہیں۔ او مائی بھلا ہووی، ہاں۔ بابیاں نوں اکھیں آندیاں نے۔ توں ایویں نہ مائی اوندا رولا پا، تیرے پتر تے سو ٹونا ہویا ہویا ہے۔ مینوں پتہ لگ گیا بابے اکھیں والے ہوندے۔ السلام علیکم۔ سانوں لائک we کرو تے آ گھنٹی والا بٹن وی نپ دتا کرو۔ او تسی ساڈے نال ایڈ ہو جاسو گے۔ آ گھنٹی والا بٹن ویہندے پئے نے، ایں، ایں، ایں کر کے۔ تسی ویہندے تے ہیگے جے سانوں روزانہ ہی، تے سانوں لائک we چا کیتا کرو، تہاڈا کی جاندا ہے؟ سبسکرائب وی کیتا کرو۔